فرمان میں جس کاری گر
خلق آدم صورتی انی جائلن فی الارض خلیفہ اللہ نے آدم نو اپنی صورت پیدا کیتا اور اپنا زمین تے نائب بنا کے بہت بڑا عہدے نال نوازیا حضرت میاں صاحب رحمۃ اللہ علیہ فرماتے ہیں اپ فرماتے ہیں جس کاری گر جس کاری گر آپ فرما دینے کرنا کرنا چیختر صاحب کرنا کرنا ہر کوئی ستیا میلا ویکھن جا اٹھ فریدا ستیا تے میلا ویکھن جا بات کوئی بخشیا مل جائے تو تو ہی بخشیا جا حضرت میاں صاحب رحمۃ اللہ علیہ اس پیغام نو اگے چلا دے نے اپ فرما دے نے میلا میلا یعنی اج دا مجلس اکٹھا ہونا اس میلے دا لگنا اپ فرما دے نے میلا رب دے کان تے کوئی نہیں پر سن دے زبان تے کوئی نہیں پر بول دے اکھاں تے کوئی نہیں پر ویکھ دے کس طرح ان اللہ علی کل شیء قدیر آپ فرما دینے کان باجو کلا باجو جناب ڈیسیو صاحب آپ دی نظر شیر آپ فرما دینے کلا باجو سننے No, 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 no.
سلام کریں دا نا اس پائی کہنا یارا ہر کلام کریں دا نا اس پائی کہنا اور یارا ہر کلام کتھے کردا ہے اللہ کا قران ارشاد فرماتا ہے سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى جب مالک نے اپنے یار نو بلایا حضرت میاں صاحب پتہ لگا اپ کی روح بھی سرکار دے قدم چم دے نال پہ جاندی سی اپ فرماندے نے اللہ اس نو اس تو مراد میرے تے تواڈے نبی اپ فرماندے نے اللہ اس نو حضرت یوسف بڑے سونے سونے قرآن تذکرے بیان کردا اس نے یوسف دے پر آؤ قرآن مصطفیٰ کریم دے حسن دے وچ تذکرے بیان کردا ہے حضرت میاں صاحب دا حسن بیان کردے نے اس آیا مبارکہ دا ترجمہ پورا قرآن نبی دی شان اج ناتا بن کے آیا ہے آپ فرماندے نے لاکھ یوسف اللہ اکبر لاکھ یوسف اس والنا مبارک يوسف اسوالنا جیا اوگ جوان اجیا دن دن روپ زیادہ چڑھ سے ولل آخرہ تو خیر لگا من الاولا دن دن روپ دن دن روپ زیادہ چڑھ سی کدے نہ تھی سی میرا فرمان دے نے ایسا اللہ اکبر کل قیامت دا دن ہوے گا لاہور المرا الچ محفل سی تے احمد ندیم قاسمی جیسی شخصیت اس مجلس وچ موجود سن میری واقفیت نہیں سی انہاں نال جدوں میں یہ شعر پڑھیا تو انہاں کہ بابا پھر پڑھ بابا پھر پڑھ تین چار بار سنن دے بعد انہاں کہ محفل ختم کرو تے اٹھو گوڑیاں پار چل کے میاں صاحب نو سلام کر لفظ ایسا نو ایسی خوبصورت جگہ تے آپ نے استعمال کیتا اپ فرماندے نے ایسا قیامت کا دن ہوے گا صلوات و سلام اپنی اپنی امت سمیت تے میرے آقا تخلیق وجہ کائنات سب تو اچھی کرسی تے صدارت فرما رہے ہوں گے تے حضرت میاں صاحب رحمۃ اللہ علیہ ایسا خوبصورت پیش کر دے نے اپ فرماندے نے ایسا نبی مطلب کہہ دو محبت
کرنا سبحان اللہ آپ فرما دینے آسان نبی فضل تیرے نال فضل تیرے نال قرآن کہنا یا ایوہ الذین آمنوا وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون آپ فرما ترجمہ سنو آپ فرما دینے فضل تیرے نال ساری عمر اگر دل و دماغ جگہ دیتی ساری عمر اس کے مصطفیٰ دی رس کھولتا رہے گا شیر آپ فرما دینے کچا رنگ کچا رنگ للا آپ فرما دینے اس دنیا تے دنیا دے جنے دکھ ہیں سامنے رکھ لو انشاءاللہ دکھ یاد ہی نہیں رہنے شیر تو بات آپ فرما دینے دنیا تے اس دنیا تے جس دکھ نے پایا لکھاں بیر لکھاں بیر بیری نہ لگ دے مکمل صوفی زمین دے چکل میں صاحب رحمت اللہ علیہ نے پیش کیتا یعنی مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے کہ دانا خاک میں مل کر گلے گلزار بنتا ہے سماعت فرمائیے آپ فرما دینے لکھاں بیر لکھاں بیر بیری نہ لگ دے کچھ ٹھاپ دے کچے جیرے پک دے نال محمد
پیش کرنا چاہنا حضرت میاں صاحب رحمۃ اللہ علیہ دی بارگاہ ایک بڈڑی مائی جدا اکو ہی پتر سی اور غریب ہون دی وجہ تو شریکاں نے 302 دے کیس وچ اس نو ایف آئی آر کرا دیتا تے اودا تے اور کوئی آسرا نہیں سی حضرت میاں صاحب رحمۃ اللہ تعالی کول دعا کران واسطے گئی عرض کیتی سرکار دعا فرماؤ میرا بیٹا بالکل بے گناہ ہے بے قصور ہے تے آپ نے اس وقت دے شیشن جائے صاحب نو ایک پیغام لکھیا اور کوئی سلام دعا نہیں آپ نے کوئی سفارش نہیں لکھی ایک پیغام لکھیا او میں پیغام اس مجلس نو دے کے ختم کرنا چاہنا سماعت فرماؤ آپ فرما دیں میاں محمد خاطب ہو کے شیشن جائے صاحب ایک اپنا شعر پیش کر دیں آپ فرما دیں میاں محمد نے رکا لکھیا سلطائی سلطانا مگر شکاری مگر شکاری کرے کچھ وسا شام محمد یعنی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس شام پئی
انشاب محمد در جاندی درنا تے فرماندے نے آ جاویں ایک شعر دی جاتا آ جاویں میاں صاحب رحمت اللہ علیہ اپنے شیخ طریقت دی بارگاہ چرچ کردے نے آ جائیں تو قبر میری تے پا جائیں دیکھ پھیرا بار نکل کے ہڈیاں قبراں سین مجھ را پھیرا بار نکل کے ہڈیاں قبروں کر سین مجھ را پھیرا اور آخری شعر دعائیا پڑھنا گجرات جس انداز چنگ وچ پڑھیا جاتا ہے لے ہن یار حوالے رب دے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی جس دن دے زندہ سبحان اللہ السلام علیکم